مڑے بڑے پراؤ تے مڑے نکے پراؤ تے مڑے اپنے خاندان دے لوگوں اللہ سارے دا شکریہ تساں لوگاں وقت دیتا خاص کر کے جڑے مڑے ہمسائن مڑی پیو دی خدمت کی تھی ان دے میزبان سنبھالے ان دیاں گلاں کیتیاں میں ان دا شکریہ ادا کردا اپنے طرفوں اور اپنے پراؤں دے طرفوں اپنے خاندان دے طرفوں سارے دا انہیں سن دیہڑ رات لائی اور مڑے پیو کو عزت نال سنبھالیا اور ہمیشہ آستے کم آئے میں سارے دا شکریہ ادا کردا اپنے پراواں دا اپنے برخورداراں دا جنہیں سن مجھ زیادہ خدمت کی تھی پورے خاندان دی پوری گل دی اپنے جڑے مڑے چاچا زاد پرائن باقی جڑے ہیں انہاں دی بھی میں شکریہ ادا کردا اپنے خاندان دے اپنے رشتہ داراں دا میں شکریہ ادا کردا انہاں سن اپنا بہت بڑا وقت دیتا اور اساں کو عزت بخشی پھر میں اپنے اس پراواں دا شکریہ ادا کردا جنہیں سن ماں کا ہمیشہ بڑا سمجھیا تو پھر بھی بڑا سمجھ دیں پھر میں اپنے اس پراؤ دا شکریہ ادا کردا کہ یہ مڑے کو نکاح سا لیکن یہ کہ سنا ہمیشہ بردباری دا اظہار کیتا اور استیاں ساریاں گلاں کو اپنی گلاں سمجھ کے استے دکھ کو اپنا دکھ سمجھ کے اس کو پروان چڑھایا پھر میں اپنے اس پراؤ دا شکریہ ادا کردا جنہیں سن اساں کو اسلام کو روشناس کرا لیا اساں کو اخوت تے اساں کو اچھا راہ دسیا اچھیاں گلاں دسیاں تے اپنی قربانی دیتی تے سخت گلاں بھی کیتیاں اساں کو دسنا واسطے کہ یہ رکھیے اسی اپنی جان سنبھل کے نہ نرم گلاں بھی کیتیاں تے اللہ تعالیٰ اس کو جزائے خیر دے تے اس کی اولاد کو خدا خیر دے میں اپنے انہاں رشتہ داراں دا اپنے بزرگاں دا انہاں اپنے تلقداراں دا شکریہ ادا کردا جنہیں سنا ہمیشہ اساں نال شفقت ہاتھ رکھیا تے استی آری گل کو امین کیتا تے میں سارے دا شکریہ ادا کردا اور انہاں سارے کو پھر بھی میں یہ توقع رکھتا کہ اساں کو غلطیوں سن اساں کو چشم پوشیوں سن لیکن ان دا شفقت دا ہاتھ تے ان دا رہنمائی دا ہاتھ اساں نال ہو سی تے میں اپنے بڑیاں پراواں دا نکلیاں پراواں دا اپنیاں بھیناں دا اپنے خاندان دا اپنیاں کڑیاں دا اپنے جنگاں دا اپنے سارے دا شکریہ ادا کردا اور خاص کر کے اپنے مالداراں دا شکریہ ادا کردا اللہ تعالیٰ انہاں کو جزائے خیر دے تے مڑے بچوں کو ان دی تو خدمت دی توفیق دے انہیں سنا اپنا سب کچھ لایا اج میں انعامہ دا خصوصاً شکریہ ادا کردا کہ اس انعام دا کل بھی اس تا شادی دے دن آسا کل بھی اس اساں وقت دیتا اج بھی اس کی روٹی ہے اج بھی اس وقت دیتا میں انعام دا مجھ زیادہ شکریہ ادا کردا اس ہمیشہ اساں نال شفقت ہاتھ رکھیا میں سارے دا فردن نہ کہن کے کیا آساں علی جڑے ہے اللہ اس کی بھی قیامت اچھی کرے نال بٹو جڑے ہے اس کی بھی خدا قیامت اچھی کرے نال یہ اتے باقی امیر محمد دے جندے کن خدا ان دی قیامت اچھی کرے پارلیمنٹ پار خاندان ہے رالدہ خاندان ہے خدا سارے دی قیامت اچھی کرے میں سارے شکریہ ادا کردا اللہ تعالیٰ تساں اجر دے تے میں ہن جڑے آدمی دعا کرسی تے میں اس کو دعا دی درخواست کردا کہ وہ دعا کرن تے اللہ تعالیٰ فضل کرے